بڑا سونا۔ اور میرے مصطفیٰ نے فرمایا انما یرید اللہ لیذہب، اے میری اہل بیت، اے نبی دے گھر والے ہو، رب کعبہ نے تواڈے تو پلیدی نو دور فرما چھڑیا ہے۔ ہر ایک مسلمان نو آرڈر فرمایا کہ گناہ دے قریب نہ جانا، گناہ دے قریب نہ جانا۔ اور جدو اہل بیت دی واری آئی، رب کعبہ نے گناہ نو آرڈر فرمایا میری اہل بیت دی قریب نہ جانا، میرے محبوب دی اہل بیت دے قریب نہ جانا۔ انما یرید اللہ لیذہب، میرے محبوب دی اہل بیت دے قریب نہ جانا۔ حاضرین محتشم، حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ بڑی اچھی سبحان اللہ بن دی جی۔ میاں شیرہ بے دھیان ہو جاندہ ہے، میرے لئے دھیان کرے گا پھر پتہ لگے گا تینوں، تمہیں نہر تے بڑیاں گپا مارنا ہے۔ حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ، آپ دا نام فاطمہ کیوں ہے؟ فاطمہ انہوں آندے نے، فاطمہ دا مانا وے جہنم تو آزادی دا نام فاطمہ ہے، جہنم تو آزادی دا نام فاطمہ ہے۔ اور جنہوں نسبت حضرت فاطمہ دے نال، عقیدت حضرت فاطمہ دے نال، میرے مصطفیٰ نے فرمایا فاطمہ میں نام رکھیا ہی اس لیے کہ جڑے محبین نے رب کعبہ انہوں نے جہنم تو آزادی عطا فرما دے گا۔ اور حضرت فاطمہ دا نام ایک زہرہ ہے، یہ زہرہ، زہرہ دا معنی ہے خوبصورت۔ اور حضرت فاطمہ دا لقب کے عابدہ، عبادت کرن والیاں۔ حضرت فاطمہ دا لقب راکعہ، رکوع کرن والیاں۔ آپ دا لقب ساجدہ، سجدہ کرن والیاں۔ آپ دا لقب طیبہ، بہت پاک، بے شمار لقب نہیں۔ اور عبادت کرن والیاں، عبادت ایسی کیتی ہے کہ حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ جدو رب دی بارگاہ وچ کھڑا ہونا، جے قیام وچ کھڑیا نے ساری رات گزر گئی ہے، فاطمہ دا قیام ہی نہیں ختم ہویا۔ جے سر سجدے وچ رکھیا ساری رات گزر گئی، فاطمہ دا ایک سجدہ ختم نہیں ہویا۔ اللہ اکبر، اللہ اکبر۔ جن دے بارے وچ رب کعبہ نے ارشاد گرامی فرمایا اگر تسی ایک باری سبحان اللہ آکھو تو میں تانوں قرآن پڑھ کے سناواں۔ رب کعبہ نے ارشاد گرامی فرمایا والذین یبیتون لربہم سجدا وقیاما۔ رب کعبہ نے فرمایا جیڑے میرے بندے ایک کدی جنالے والا سجدہ کر دینے، کدی قیام کر دینے، کدی رکوع کر دینے۔ اگر قیام کر دینے قیام ختم نہیں ہوندہ، میریاں راتاں ختم ہو جاندیاں نے۔ اگر رکوع کر دینے رکوع ختم نہیں ہوندہ، راتاں ختم ہو جاندیاں نے۔ اگر سجدہ کر دینے سجدہ ختم نہیں ہوندہ، میریاں راتاں ختم ہو جاندیاں نے۔ انہاں دے بارے وچ فرمایا والذین یبیتون لربہم سجدا وقیاما۔ حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ سردیاں لمیاں لمیاں راتاں نے، بڑیاں طویل راتاں نے، سردی دیاں بڑیاں لمیاں راتاں ہوندیاں نے۔ حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ جدو رب دی بارگاہ وچ کھڑیاں ہوندیاں نے، اجے سجدہ ختم نہیں ہویا، رات ختم ہو گئی۔ صبح سویرے جناب والا حضرت فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ ساری رات رب دی عبادت کردیاں رہیاں۔ سبحان اللہ اچھی بن دیئے، ہاں سبحان اللہ اچھی بن دیئے۔ حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ ساری رات رب دی بارگاہ جو سجدہ ریز رہیاں نے۔ اے جڑے ویلے صبح دا ٹائم ہویا فجر دی نماز پڑھیے حضرت فاطمہ الزہرا نے، جدو نماز پڑھ کے لیٹ گئیاں نے، جدو لیٹیاں نے پھر جنابی والا کی ہویا، اے مدینے دے وچ ٹھنڈی ٹھنڈی تے سونی سونی ہوا چلیے،
اے سونی سونی ٹھنڈی ٹھنڈی آواز چلیے حضرت فاطمہ دے سر تو تھوڑا جیا دوپٹہ اتر گیا سوڑے جے وال نظر پہ ہوندے نے حضرت بلال نے فجر دی اذان پڑھ چھڈیے اے فجر دی اذان پڑھ چھڈی جدو فجر دی اذان ہو گئی اے میرے مصطفیٰ نے فجر دی نماز پڑھا چھڈی او کتنے خوش نصیب صحابہ نے جڑے میرے مصطفیٰ دے مقتدی بن دے نے او کنے خوش نصیب صحابہ نے جڑے میرے مصطفیٰ دے اے جنابی والا مقتدی بن دے نے میرے مصطفیٰ دے پچھے نماز پڑھ دے نے اے نماز پڑھی فجر دی جنابی والا پھر ذکر اذکار کرن واسطے بیٹھ گئے جدو ذکر اذکار کر دے رہے اے جنابی والا تھوڑی دیر گزر گئی پھر تھوڑی دیر گزر گئی جدو دیر گزر گئی معلوم ہویا کہ سورج چڑھن دا نام نہیں لیندا اے صحابہ کرام نے عرض کی سونیا مازاق دے کاجل والیا ودہا دے مکھڑے والیا واللیل دیاں ظلفاں والیا علم نشرہ دے سینے والیا کافی دیر ہو گئی ہے نماز پڑھیاں اے سورج نکلدا نہیں پیا وجہ کیے میرے مصطفیٰ نے فرمایا آج سورج نکلنا بولو بولو آج سورج نکلنا اے نہیں عرض کی جی یا رسول اللہ کی گل ہے آج سورج کیوں نہیں نکلے گا میرے مصطفیٰ نے فرمایا میری بیٹی فاطمہ ساری رات رب دی عبادت کر دیاں رہیاں نے اے فجر دی نماز پڑھ کے تھوڑی دیر آرام کیتا ہے ہوا مدینے دی چلیے سر تو دوپٹہ اتر گیا تھوڑے جے وال ننگے ہوندے پے نے اے سورج شرم دا مارا اکھ نہیں پیا کھول دا اس سورج شرم دا مارا اکھ نہیں پیا کھول دا اس سورج شرم دا مارا اکھ نہیں پیا کھول دا ایک کالے کپڑے پا لینی ایک پیرہ وچ زنجیراں پا لینیاں اور جنابی والا نسبت کرنی حضرت فاطمہ والے اے بالکل ہو سکتا نہیں ہے حضرت فاطمہ دی سیرت کدے پڑھ کے ویکھ لے آپ دے تھوڑے جے وال ننگے ہو جن سورج چڑھدا نہیں اے ملنگنیاں لگیاں پھر دیاں نے جنابی والا حضرت فاطمہ دی ملنگنی ہے تے سر دے دوپٹہ ہوندہ کوئی نہیں پیراں وچ جُتی کوئی نہیں اے پیر جنابی والا پیراں وچ زنجیراں پائیاں نے ایویں نقلی زنجیراں پا کے اے لوگاں نوں دسدیاں پھردیاں نے اسی حضرت فاطمہ دیاں ملنگنیاں بالکل چٹا جھوٹے دوس دا ودور دا واسطہ ہی کوئی نہیں اے جڑی فاطمہ دی سیرت تے چلے گی وہ جنابی والا بی بی با حیات با پردہ زندگی بسر کرے گی جڑیاں بے پردہ لگیا پھر دیا نے انہاں نو دور دا واسطہ دی حضرت فاطمہ نال اللہ تعالیٰ انہاں نو شرم و حیا عطا فرمائے حضرت فاطمہ دی چادر تطہیر دا صدقہ ساڑیاں ماواں بہناں نو رب کعبہ شرم و حیا عطا فرمائے صحابہ نے عرض کی یا رسول اللہ پھر سورج کیویں نکلے گا آج نکلے گا ہی نہیں میرے مصطفیٰ نے فرمایا اگر سورج ویکھنا چاہتے ہو حضرت علی دے دروازے تے جاؤ پھر صحابہ کرام حضرت علی دے دروازے تے آئے دروازے تے دستک دیتی حضرت علی پاک باہر نکلے فرمایا خیر ہے آج میرے ویر میرے گھر آئے نے آج خیر ہے میرے ویر میرے گھر آئے نے صحابہ نے عرض کی تھی سرکار سورج نہیں پیا نکلتا اور گھر وچ فاطمہ آرام فرما رہی نے تھوڑے جے وال ننگے ہو رہے نے میرے مصطفیٰ نے فرمایا کہ علی پاک نو آکھو حضرت فاطمہ نو بیدار کرے پھر سورج نکلے گا حضرت علی پاک گئے جا کے حضرت فاطمہ نو بیدار کیتا وہ بیدار ہویاں اٹھیاں اور اپنا دوپٹہ جدو درست فرمایا نا ویکھے کہ سورج اتھے آیا ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری شان مصطفیٰ عظمت مصطفیٰ شان اہل بیت پھر کہنا پہے گا ملدا ہے سکون دل نو